جس بندے دی زندگی اندر نہیں نماز او دی زندگی برباد، او دی زندگی جس بندے دی زندگی اندر نہیں نماز اس بندے دی زندگی نہیں۔ انج نہ کرو نا، وظیفہ کرو یار، وظیفہ ہے اینو انج کرنا ہے۔ تساں نا گھر جا کے نا جڑے بے نماز ہون نا ماما بہنا بیٹیاں او دے اندر بیٹھ کے نا 33 وار نا تسبیح لے لینی، 33 مرتبہ نا اونچی اونچی پڑھنا ہے۔ ماں بہن بیٹی سارے بیٹھے ہو نا اونچی اونچی پڑھنا ہے۔ جس بندے دی زندگی اندر نہیں نماز او دی زندگی برباد، جس بندے دی زندگی اندر نہیں نماز اس بندے دی زندگی برباد، زندگی برباد، زندگی۔ جو 33 مرتبہ پڑھو گے نا وہ ہاتھ جوڑ کے تینوں آپے کہے گا یار میں پڑھ لینا نماز، میری زندگی برباد کیوں پیا کرنا ہے؟ اے وظیفہ ایسا ہے، ذرا رل کے وظیفہ پڑھ سناؤ، ذرا مینوں سبق سناؤ۔ اور جس بندے دی زندگی اندر نہیں نماز اس بندے دی زندگی، جس بندے دی زندگی اندر نہیں نماز اس بندے دی زندگی، جس بندے دی زندگی اندر نہیں نماز اس بندے دی زندگی برباد۔ میں اپنے کولوں نہیں کہہ رہا بلکہ نبی پاک دی حدیث ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، روایت جامع ترمذی اندر ابواب الایمان دے اندر دوسری جلد صفحہ 85 دے اوپر میرے پیغمبر نے فرمایا، ان العہد الذی بیننا وبینہم الصلاۃ فمن ترکہا فقد کفر۔ جیڑا بندہ نماز پڑھے ساڈا غیر مسلم تے مسلماناں دے درمیان سب نالوں بڑا عہد وے۔ غیر مسلم نماز نہیں پڑھدا لیکن مسلمان نماز پڑھدا ہے۔ جدی زندگی اندر نہیں نماز او دی زندگی، جدی زندگی اندر نہیں نماز او دی زندگی، جس بندے دی زندگی اندر نہیں نماز او دی زندگی، جس بندے دی زندگی اندر نہیں نماز او دی زندگی، جس بندے دی زندگی اندر نہیں نماز اس بندے دی زندگی برباد۔ میں کولوں نہیں کہہ رہا بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے۔ روایت صحیح البخاری پہلی جلد صفحہ 78 دے میرے پیغمبر نے فرمایا، الذی تفوتہ صلاۃ العصر وطر اہلہ ومالہ۔ میرے پیغمبر نے فرمایا جس بندے دی عصر دی نماز جان بوجھ کے فوت ہو گئی، انہیں جان بوجھ کے عصر دی نماز چھڑ دیتی ہے، او دا کی نقصان ہوئے گا؟ سب نالوں پہلے کی اہلہ، دوسرے نمبر تے ومالہ، او دا سارے دا سارا اہل اہل و عیال اولاد ساری برباد ہو گئی۔ اور دوسرے نمبر تے ومالہ، او دی ساری پراپرٹی تے مال برباد ہو گیا۔ جیڑا بندہ عصر دی نماز چھڑ دے او دا مال بھی تباہ ہو گیا، او دی اولاد بھی تباہ ہو گئی۔ نماز عصر چھڈن والا اے 5 نمازاں دی گل نہیں، 3 2 دی نمازاں دی گل نہیں، 4 دی گل نہیں، بلکہ ایک نماز جیڑا بندہ جان بوجھ کے چھڑ دیندا ہے، نبی پاک نے فرمایا کہ او دے اہل و عیال برباد اور او دا خاندان سارا برباد، کنبہ قبیلہ برباد اور او دا مال جائیداد کاروبار پراپرٹی برباد ہو گئی۔ جڑے بندے دی ایک نماز عصر فوت ہو گئی پھر مجبور ہو کے کہنا پڑے گا جس بندے دی زندگی اندر نہیں نماز اس بندے دی زندگی، جس بندے دی زندگی اندر نہیں نماز اس بندے دی زندگی، جس بندے دی زندگی اندر نہیں نماز اس بندے دی زندگی برباد برباد برباد۔ نبی پاک نے فرمایا، من ترک الصلاۃ فقد حبط عملہ۔ جس بندے دی نماز عصر جان بوجھ کے جنہیں چھڑ دیتی، گویا کہ او دا سارے دے سارے زندگی دے اعمال برباد ہو گئے۔ ایک نماز چھڈن دے نال خاندان اولاد بھی تباہ، مال بھی تباہ، اعمال بھی تباہ۔ ایک نماز چھڈن دے نال ساڈے گھراں دے گھر بچے چھوٹے وڈے سارا خاندان بے نمازاں دے نال بھریا، گھر دے اندر نحوستاں آ گئیاں، کیوں آ گئیاں؟ بے نمازی دی وجہ دے نال، بے نمازی دی وجہ دے نال۔ مسئلہ